تسبیح پھیریا تے دل نہ پھیریا. ہر تسبیح پکڑنے والا ولی نہیں ہوتا، یاد رکھنا، ولی ولی ہوتا ہے. اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور. بولو نور والے ہو. ہر تسبیح والا ولی، ہر چادر والا ولی، ہر جبے کبے والا ولی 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 ہوتا ہے. سلطان بہو کیا لکھتے ہیں؟ تسبیح پھیریتے دل نہ پھریا. اس تسبیح دا کی پڑھنا ہو، چلے کٹے اتے کچھ نہ کٹیا. ان چلیاں دا کی کرنا ہو، لکھ کروڑ کتاباں پڑھیا اتے ظالم نفس نہ مریا ہو. پانچ فقیرہ کسے نہ ماریا، باہو چور اندر دا